امام برحق مصلی امامت تے کھڑے ہو گئے نے، مصلی امامت تے کھڑے ہو گئے نے، جماعت ہو گئی، تمام مرد جڑے نے وہ صفا بن کے کھڑے ہو گئے نے، جس لئے بھائی کھڑے ہو گئے نے، ساتھی کھڑے ہو گئے نے، امام برحق نے امامت کرا کے جماعت کرائیے، پھر اس تو بعد ذکر و اذکار ہویا، اللہ اللہ کر دے رہے، سورج طلوع ہویا، اشراق پڑھی، اشراق پڑھن تو بعد آپ نے فرمایا اتمام حجت دے واسطے ایک خطبہ ارشاد فرمایا، مخاطب فرمایا او دنیا دے کتے ہو مینوں پتہ ہے جو ہونا ہے، پر اتمام حجت دے واسطے فرما دے پے او امرو ساتھ خولی شمر سن لو میرے امتحان کرو، میں ہاں کون؟ فرمایا تیری ماں فاطمہ ہے، میں اس ماں دا بیٹا ماں، میں اس ماں دا بیٹا ماں جدے جوڑے جنت وچوں آوندے نہیں، جنہاں دے گھر بغیر اجازت تو جبریل داخل نہ ہوئے، جدے گھر ملک الموت بھی اجازت تو بغیر نہ آوے، میں اس ماں دا پتر ہاں جدے سر دا وال ننگا ہو جائے، سورج حیا دا مارا واپس چلا جائے، میں اس ماں دا بیٹا ماں جس ماں دی تقدس تے فضیلت دی انتہا کوئی نہیں، میں رواں تے فرشتے چپ کراؤندے نے، میرا جھولا چلاؤندے نے، مینوں پیاس لگے تے جنت وچوں پیالے آوندے نے، میں او حسین ہاں، میں او ماں جڑا مہر نبوت تے کھیلدا رہیا ہاں، میں او ماں نبی ممبر چھڈ کے مینوں اٹھا کے گود وچ پایا، میں اس باپ دا بیٹا ہاں جدی ساری عمر اسلام دی خدمت وچ گزری ہے، جہاد کردے ہویا گزری ہے، میں اس باپ دا بیٹا ہاں، اس واسطے ویکھو غور کرو ایویں دنیا پیچھے دین برباد نہ کر لیا جے، مگر جدے تے دنیا چھا جائے انہوں نسبتاں دا حیا کدو آوندا ہے، انہوں شہادت دی کی فضیلت دا پتہ ہوے، جدی غرض و غایت دی دنیا ہوے